حضرت خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار نقشبندیہ تاجدار ولایت حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ، آپ سارے بازار گزر رہے تھے، غلام پہ وک دے ایک غلام نے خرید کے آستانے پہ لے کے آئے تھے، انہوں سامنے بٹھا کے فرمان لگے بیلیا تیرا نام کی ہے؟ انہیں عرض کی تھی حضور میرا نام اسلم۔ فرمایا میں تینوں اس واسطے خرید کے لے کے آیا کہ جے دوں میں صبح تہجد نماز واسطے اٹھا تے میں وضو کروا دیا کر، تیری بس اتنی ڈیوٹی ہے۔ غلام نو خیال آیا کہ بابے کم تے بڑا سوکھا جد سے ہے۔ عشاء دی نماز پڑھ کے جدو خواجہ صاحب اپنے حجرے چ گئے تے اپنے حجرے دا دروازہ بند کر لیا۔ اس غلام نو خیال آیا کہ آج بابا سو گیا، ساری رات میں جا کے صبح بابے نو جگاواں گا تے میرا مالک بڑا راضی ہوئے گا۔ انہیں اپنی چارپائی اٹھائی تے بابے دے حجرے دے دروازے دے سامنے بچھا لئی۔ اجے بستر بچھا رہا تے اچانک خواجہ صاحب دے حجرے چ آواز آئی، اللہ! تھوڑا ہو رچا بولیا جائے۔ میں پہلے عرض کی تا میری طبیعت اس قابل تے نہیں کہ میں لمبا چوڑا بیان کر سکا، مگر انداز بیان گرچہ بہت شوق نہیں میرا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ میں صرف شانے بلائے تو نہیں سنانی، میرا دل کر دے کہ میں جو سنا کے جاواں تو جدو محفل تو جا کے گھر لیٹو تے اپنے دل دے آلے چ چھاتی مار کے ویکھیا جے میں کدھر محفل چ خالی تے نہیں آیا تے جے تیرے سینے چ مصطفیٰ دے عشق دا چراغ جل اٹھے تے سمجھی تیرے محفل تے آماں دا مل پہ گیا ہے۔ ساڑیاں زندگیاں تے انہاں لوگاں دیاں زندگیاں دا رنگ چڑھ جاوے۔ آواز آئی اللہ! وہ غلام اٹھ کے بیٹھ گیا۔ ساری رات اللہ ہو دیاں صدامات آوازاں ہوں دیاں رہیاں خواجہ صاحب دے حجرے چوں۔ صبح خواجہ صاحب اٹھے نا تے وہ غلام وضو کروا رہا تے بابا بایزید بستامی رحمت اللہ علیہ وضو کر دیا ویک کے فرمان لگے بیلیا تیرا نام کی ہے؟ انہیں عرض کی تھی بابا جی میں صبح بھی دسے سے میرا نام اسلم ہے۔ فرمایا سونیا بھول گئے سان۔ اگلا دن گزر گیا تے عشاء دی نماز پڑھ کے خواجہ صاحب دوبارہ حجرے چکے دروازہ بند کر لیا تو غلام نو خیال آیا بابا کل نہیں ستا آج تے سونے گا، آج میں ساری رات جا کے بابے نو جگاواں گا، بابا بڑا راضی ہوئے گا۔ پر اجے بستر بچھا رہا تے بابا جی دے حجرے چو پھر آواز آئی اللہ! غلام پھر اٹھ کے بیٹھ گئے۔ ساری رات اللہ ہو دیاں آوازاں دیا رہیاں، اللہ ہو دا آواز آیا وے کلی و فقیر دی وچوں، ساری رات آواز دیا رہیاں۔ غلام حیران ہے کہ کل بھی نہیں ستے آج بھی نہیں ستے، پر انہوں کی خبر ہوئے لگی والیاں دی آنکھ نہیں لگ دی۔ اے رفیق تو تارے گندہ رہو، پردیس جنہ دے ماہی گئے ہو کرما مارے نہیں سوندے۔ ساری رات خواجہ صاحب اللہ ہو دا ذکر کر دے رہے۔ غلام صبح اٹھے آتے وضو کروا رہے آتے خواجہ صاحب رحمت اللہ علیہ فرمان دے بیلیا تیرا نام کی ہے؟ انہیں عرض کی تھی بابا جی دو دہاڑے گزر کے دس دیا میرا نام اسلم ہے، پر میں سونیا بھول گئے سان۔ تیسرا دن گزریا، تیسری رات آگی، ساری راتوں بھی جاگ در رہے تھے، بابا بھی جاگ در رہا۔ عرب کڑی رحمت اللہ علیہ نے تائیوں فرمایا رات پوے تے اے وی پے دردانو نیند پیاری آوے تے درد مدانو یاد سجن دی ستیا ہویا وان جگاوے۔ تیسری رات خواجہ صاحب اٹھ کے وضو کر دیا، فرماؤں لگے بیلیا تیرا نام کی ہے؟ غلام نے اپنا نام دسیا۔ ایک دن گزریا، دو تین چار دن گزر گئے، تینہ دے ہفتیاں دے مہینیاں دے سال بن گئے۔ 40 سال بابے نو وضو کراندا رہا، روزانہ بابا جی نے پوچھنا بیلیا تیرا نام کی ہے؟ انہیں عرض کرنی بابا جی میرا نام اسلم ہے۔ جدو 40 سال گزر گئے، ایک دن بابا جی فرمان لگے تیرا نام کی ہے؟
غلام دیا چیخیں نکل گئیاں ہاتھ جوڑ کے عرض کردہ بابا 40 سال گزر گئے تیریاں خدمتہ کر دیا ایک تو دیاڑا ہوئے میں گزارا کر لوا عرض کی تھی بابا ہونتے میرا نام یاد کر لے خواجہ صاحب نے پھڑ کے سینے نال لایا فرمایا بیلیا معاف کر دے میرا قصور کوئی نہیں میں اپنے رب نو یہ نہ یاد کرنا منو دوجا کوئی یاد ہی نہیں رہنا میں اپنے مالک نو یہ یاد کرنا وَاذْكُرْ رَبَّكَ اِذَا نَسِيتَ وَاذْكُرْ اسْمَ رَبِّكَ وَتَبَتَّلْ إِلَيْهِ تَبْتِيلًا اللہ فرماتا میں نے انہا یاد کرتے نو ساری کائنات بھول جائے بس رب یاد رہ جاوے اونے جڑے ہر ویلے اللہ نو یاد کر دے گرامی قدر حضرات ہواج اڑ کے وکھاوے تے داتا علی حجویری رحمت اللہ علیہ فرما دے انہوں ولی نہ سمجھی تے پانی تے ٹور کے وکھا دے پھر بھی ولی نہ سمجھی آپ فرما دے جے ولایت ہواج اڑنا تے پرندے سارے ولی ہوں دے جب پانی تے تیرنا ولائے تے مچھلیاں ساریاں ولی بن جاون نہ پانی تے ٹرنا تے پانی تے تیر جانا اے بھی ولایت نہیں تے ہوا چ اڑ جانا اے بھی ولایت نہیں آپ فرما دے جڑا ہووے نا محمد دی شریعت دا پابند تے رات جاگن والا تے 5 وقت دا نمازی ہووے تے اپنی لو اپنے مالک نال لگائی ہووے بلکہ تصوف دی زبان وچ دساں تے صوفیاء فرما دے جدیاں 3 نمازاں تہجد دیاں لگاتار چھٹ جاون او مرتبہ ولایت تو گر جاندا ہے او مرتبہ ولایت تو گر جاندا ہے جدیاں 3 تہجد دیاں نمازاں لگاتار چھٹ جاون جڑا شریعت مصطفیٰ دا باغی ہووے او کدے ولی نہیں ہو سکدا خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ بابا جی پیر سید فقیر محمد شاہ چراہی رحمت اللہ تعالی علیہ چورہ شریف دا شہنشاہ حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ علی پور سیدہ تو ٹورن لگے نا تے اثر دی نماز دا ویلا تے ماں نو کہنے لگے اماں جی اجازت ہوئے تے چورہ شریف پیرہ نو ملاواں ماں سیدزادی روٹیاں پہ پکا دی ماں کہنے لگی شاہ جی روٹی کھا کے جایا جے عرض کی تھی اماں جی سفر بڑا دراڈ ہے تے اجازت ہوئے تے کدھر راہ وچ کھا لواں ماں اجازت دیتی تے آپ ٹورے ٹورے چورہ شریف چلے گئے کتھے سیالکوٹ علی پور سیدہ ناروال دا ضلع تے کتھے ضلع اٹک دا چورہ شریف جنہ چورہ شریف دی زیارت کی تھی بزرگاں انہوں نے پتہ ہے جنہ نہیں کی تھی انہوں واسطے عرض کرنا کہ چورہ شریف دے باہر ایک پانی دا نالا ہے اس علاقے دی زبان چونوں کسی کہندے نہیں وہ کسی بابے چورے والے دی کرامت ہے کہ پانی پتھر چو نکلے جیڑا بیمار پانی پیوے اللہ انہوں شفا عطا کر دے اجے پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ اس کسی تے پہنچے ادھر فقر محمدی دا بادشاہ حضور بابا جی سرکار بھی کسی تے تشریف لائے گئے پیر جماعت علی شاہ نے جدو مرشد دی زیارت کی تھی نا دست بوسی تے قدم بوسی کی تھی تے بابا جی حضور فرمان لگے جماعت علی بھوک لگی یا عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی بابا جی حضور نے بغل چو 2 گرم گرم روٹیاں دے کے فرمایا لے جماعت علی روٹی کھا لائے پیر جماعت علی شاہ فرما دے میں روٹی کھائی جاواں قصیدہ پانی پی بھی جاواں نالے خیال آیا ایتھے چلہ کوئی نہیں تندور کوئی نہیں بابا جی گرم روٹیاں کتھوں لے آئے بابا جی فرمان لگے جماعت علی کی پیا سوچنا ہے عرض کی تھی حضور سوچنا چلہ کوئی نہیں تندور کوئی نہیں یہ گرم روٹیاں کتھوں آ گئی فرمایا چپ کر کے کھائی جاؤ ایک کدھروں نہیں آیا جڑیاں ماں دیاں پک دیاں چھڑ آیا سے میں اوہی جا کے لے آدھیاں پک دیا چھڑ آیا سے میں ہوئی جا کے تائیوں نبی کریم علیہ السلام نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ حضور نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نل ویکھ دیو رب دے نور نل ویکھ دائے انہاں واسطے دور تے نیڑا مک جاندا انہاں واسطے دور تے نیڑا انہاں دی اکھ پھر وبصرہ الذی یبصر بہ وہ ایتھے بیٹھ کے زمین دے فرش تے بیٹھ کے خدا دے لوح محفوظ دا مطالعہ کر لے دے
اس زمین تے بیٹھ کے گرامی قدر حضرات پھر رب دی جنت چ چھاتیاں بھی مار لیندے انہاں لوگاں واسطے دور تے نیڑا ختم ہو جاندے جاگ دیو تے گل سنا دے ماں یاد حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے ممبر ختم نبوت تے بیٹھ کے فرمایا یا ساریت الجبل یا ساریت الجبل یا ساریہ الجبل مدینہ دے لوگ حیران رہ گئے کہ حضرت ساریہ تے ایران جنگ کرن گئے تو عمر فاروق مدینہ شریف بیٹھ کے حضرت ساریہ نو آواز دے رہے ایران دے صوبہ نحامت دا تے مدینہ طیبہ دا ایک مہینے دا پیدل سفر سے ایک مہینے بعد ایک مجاہد آیا تو انہیں آکھیا جنگ ہار چلے سا مگر جیت گیا حضرت عمر فاروق دی آواز گئی سی کہ ساریہ پہاڑ وال ویک پہاڑ والو دشمن حملہ کرن لگے اس تو ایک مہینہ بعد حضرت ساریہ مدینہ طیبہ آئے تے مدینہ طیبہ دے لوگاں نے پوچھا کہ اے ساریہ حضرت عمر فاروق نے دنوں مدینہ طیبہ بیٹھ کے آواز دیتی تو توہانوں ایران اچھ کتنی آواز سنی گئی سنو جواب حضرت ساریہ فرمان لگے عمر تے مدینہ بیٹھ کے پہ آوازہ دیندہ سی تے ایران میں نو انج لگدا سی جی میں عمر میرے موڑے تے بیٹھ کے پہ بولدا ہے ایک گل تھی ختم نہیں ہو گئی حضرت عمر فاروق دا ایک بچپن دا یار سی لنگوٹیا یار وسدہ مکے سی ایک گل سنی تے ٹوڑیا ٹوڑیا مدینے آ گیا تے آ کے مدینے دی گلیاں چاوازہ دے اوے عمر اوے عمر اوے عمر لنگوٹیا سی انہیں نہیں ویکھیا کہ عمر میرا او یار ہے جڑا ہون 56 لاکھ مربع میل دا کلہ وارث ہے آج کوئی ایک مربع دا مالک کو 2 مربع دا مالک کو 2-4 مربع دا مالک کو 56 لاکھ مربع دا کلہ مالک ہے اون جی آبادہ دے رہے جو میں بچپن عمر نو بلاندہ سی حضرت عمر فاروق مدینہ دی گلی چو ملے سلام و دعا دے بعد معانقہ کیتا سینے نہ لگا کے فرمایا ہاں بے بیلیا کدھر آیا کہنے لگا یار عمر میں سن کے آیا تو مدینے بیٹھ کے ایران ویکھیا بھی ہے آواز بھی پہنچائیے تو مدد بھی کی تھی فرمایا ٹھیک سن کے آئے کہنے لگا عمر بچپن یاد ہے فرمایا یاد ہے کہنے لگا یہ بھی یاد ہے تو تے میں کٹھے مکے دے پہاڑاں چوٹ چار دے ساں فرمایا یاد ہے یہ بھی یاد ہے تیرا اونٹ گم ہو جاندہ سی فرمایا یاد ہے یہ بھی یاد ہے تیرا ابا خطاب تینوں ماردہ سی فرمایا یاد ہے تو یار ہس کے کہنے لگا عمر پھر تینوں یہ بھی یاد ہوئے گا تیرے اونٹ تینوں میں لب کے دیندہ رہے ہاں آپ نے فرمایا میں نو اے بھی یاد ہے میرا اونٹ گواز جاندہ سی میرا ابا میں نو ماردہ سی تے میں نو اونٹ نہیں سی لبدا تے تو میرا اونٹ میں نو ڈھونڈ کے دیتا رہے ہیں بچپن دا یار کہنے لگا عمر ماما کیوں ہے پوچھنا آیا ہوں بچپن جو تیرا یار اونٹ گواز جاندہ رہا تینوں لبدا نہیں رہا تیرے اونٹ تینوں میں ڈھونڈ کے دیندہ رہا آج بیٹھا مدینے ہونے بیخدہ ایران ہونے کہن لگا عمر دا سے آنکھ کتھو لیا حضرت عمر فاروق دی چیخ نکل گئی سینے لگا کے فرماؤں لگے بیلیا میرا کمال کوئی نہیں فرق نہ پہ گیا ہے ادھوں تیرا یار سا ہن محمد دا یار ادھوں یار تیرا سا ہن یار محمد دا تے جڑے محمد یار بن جاندے نے پھر ان آواز دے دور تے نیڑے ختم ہو جاندے نے چلیے میاں محمد بخش دے دربار ہوتے اچھا بولو موتی علی سرکار اور اچھا بولو تھکتے نہیں گئے ویسے اچھا ہاتھ کڑے کرو سارے جڑے جڑے تھک گئے بھائی سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ نہیں بھائی تسی تھکے نہیں ہو منو یقین ہے تسی حضور دا ذکر سنن واسطے ساری رات بیٹھے رہے ہو میرا دل کر دے کہ میں جتنی دیر گفتگو کرا تسی صرف کننا نال نہیں دل دے کننا میری گفتگو نو سماعت کرو گرامی قدر حضرات آیا میں خالی نہیں جان دینا میرا دل ہے کہ تواڈے دلاں وچ اولیاء اللہ دی عظمت پیدا ہو جائے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے ایڈا ترجمہ فرمایا تے آپ ہی رجاز فرما دے جے رب دل دیاں اے اکھیاں دے وے
लावे नूरों ए वलियानो हर शै नदरी आवे ओ क्या नेड़े क्या दूरों ए वलियानो हर शै नदरी आवे ओ क्या नेड़े क्या दूरों। ख्वाजा ख्वाजगा इमामुल औलिया ताजदार बलायत हजरत ख्वाजा अल्लाह बख्श तौंसवी रहमतुल्लाह अलैह तौंसा शरीफ दा ताजदार। तुहानू दसां वली वो होंदा जिहड़ा इबादत गुजार होवे। आप 5 वक्त नमाज पढ़न मस्जिद विच जांदे ने ते मस्जिद दे बिल्कुल सामने एक हिंदू दी दुकान है। वो हिंदू है ते हिंदू मगर अल्लाह दे वली नाल प्यार करदा सी। जदों ख्वाजा साहब रहमतुल्लाह अलैह दे चेहरे ते निगाह पैनी ते चेहरा एडा खूबसूरत को उसके हिंदू ने अपनी दुकान ते उठ के खड़े हो जाना ते हिंदुआं वाले स्टाइल विच अपना हाथ जोड़ के ना ते दूर तो कहना बाबा जी भलियां नूं लाज भलियां दी, भलियां नूं लाज, सारे बोलो भलियां नूं लाज भलियां दी। ख्वाजा साहब रहमतुल्लाह अलैह ने उहदे चेहरे वाल वेखना ते वेख के गुजर जाना। ज़ोहर दी नमाज पढ़न आउणा ते हिंदू ने उठ के वेख के कहना बाबा जी भलियां नूं लाज भलियां दी। आपने फिर गुजर जाना। असर वेले आना ते उन्हें फिर वेख के कहना बाबा जी भलियां नूं लाज भलियां दी। आपने फिर वेख के गुजर जाना। मगरिब इशा जिंदगी गुजरती रही हिंदू दी भी ते बाबा जी दी भी। आखिर एक दिन ऐसा भी आया कि हजरत ख्वाजा अल्लाह बख्श तौंसवी रहमतुल्लाह अलैह बड़े वडेरे हो गए, कमजोर हो गए, पैदल चल के मस्जिद विच नहीं जा सकते। आप दे मुरीदां ने एक डोली बना ली तो उस डोली च बिठा के बाबा जी नमाज पढ़न लैके जाते हैं। आए वलायत डोली च बैठ के नमाज पढ़ जाते हैं, पैदल नहीं टुरिया जाता। वो हिंदू ऐसी अकीदत वाला कि उन्हें ख्वाजा साहब की डोली नूं वेखना ते उठ के खड़े हो जाना ते वेख के कहना बाबा जी भलियां नूं लाज, बोलो बोलो बोलो, भलियां नूं लाज भलियां दी। ख्वाजा साहब रहमतुल्लाह अलैह ने आपने कदे कदे डोली दा पर्दा हटा के वेख के ते चुप करके गुजर जाना। महबूब होंदे ने नाज़ां वाले, मुहिब होता है नाज वाला, नियाज वाला, महबूब होते हैं नाज वाले। ख्वाजा साहब रहमतुल्लाह अलैह ने उहदे वल वेखना ते बस गुजर जाना, गुजर जाना। एक दिन लैला बीमार हो गई। तवज्जो, लैला बीमार हुई तो घर वाले ने सुखना सुखी कि जिस दिन लैला ठीक होगी ये नियाज तकसीम करेगी। मौलाना रूम रहमतुल्लाह अलैह फरमाते हैं जदों लैला ठीक हुई तो पूरे शहर च ऐलान हो गया आज लैला हलवा तकसीम करेगी। सारे फकीर शहर दे कितार दर कितार खड़े हो गए। किसी मजनू नूं दस्या तेरी लैला पई खैरात तकसीम कर दिए, नियाज तकसीम कर दिए। वो भी फकीरां वाला लिबास पहन के प्याला पकड़ के ना ते लाइन च खलो गया। लैला सारे नूं हलवा देंदी रही। मौलाना रूम फरमाते ने जदों आई ना वारी मजनू दी ते उन्हें प्याला अगे कीता ते लैला ने उहदा प्याला पकड़ के दूर सटिया। प्याला किरची किरची हो गया ते मजनू भंगड़ा पाना शुरू हो गया। सारे फकीर कहने लगे तू ते बड़े रौले पांदा से कि तेरा ते लैला नाल बड़ा मुआशका है ते उन्हें ते तेरे प्याले वाल वेखे नहीं, सारे नूं हलवा दिता तेनू दिता ही नहीं, तेरा ते प्याला ही तोड़ दिता। इत्ते रोन दा मुकाम है ते तू भंगड़े डाल रहे हैं। मजनू कहने लगा तुसी इश्क दी अदा नहीं समझे, वेख लो ने सारे नूं हलवा दिता, प्याला मेरा ही तोड़िया है, प्याला उन्हें मेरा ही तोड़िया है। अदा होंदी है ना, उधर नियाज होंदी है, इधर नाज होंदे ने। महबूब नाजा वाले होंदे ने, नाजा वाले। और रोज कहता बाबा जी भलियां नूं लाज भलियां दी ते बाबा जी बस वेख के गुजर जाते हैं। महबूब सन्ना बस वेख के गुजर जाते ने। आखिर एक दिन ऐसा भी आया ख्वाजा अल्लाह बख्श तौंसवी रहमतुल्लाह अलैह नमाज फजर दी पढ़न आए ते हिंदू दी आवाज ना आई। जोहर दी नमाज वेले आए ते हिंदू दी आवाज ना आई। असर वेले आए ते हिंदू दी आवाज ना आई। मगरिब वेले आए ते हिंदू दी आवाज ना आई। आपने पर्दा हटा के देखा था जी हिंदू दी दुकान बंद है। एक दिन गुजरिया, 2 दिन गुजरे, तीसरा दिहाड़ा आया ते बाबा जी नूं हिंदू दी आवाज ना आई ते अपने मुरीदीन नूं फरमान लगे वेखो मेरा यार किथे वे, उच्चा बोलो। आपने फरमाया वेखो मेरा यार किथे वे।
मुरीदी ने आके अर्ज की दी लजपाला सुनिया बड़ा बीमार है, अज 3 दिन गुजरे हिंदू बड़ा बीमार है। ख्वाजा साहब ने फरमाया चलो फिर अज मेरे यार दा पता लेके आइए, इशा दी नमाज बाद च पढ़ांगे, चलो डोली ओदे घर ले जाओ, उन्हों दस के आइए भलियां नूं लाज भलियां लाज भलियां दी। इधर ख्वाजा अल्लाह बख्श तौसीर रहमतुल्लाह अलैह दी डोली टुर पई, उधर हिंदू दी की हालत है कि ओदी रूह आके ओदे हलके च अटक गई। ख्वाजा अल्लाह बख्श तौसीर रहमतुल्लाह अलैह जदों दरवाजे च पहुंचे ते सारे ओदे रिश्तेदार ताला लगा के ना दरवाजे विच गली च खड़े ने। आपने इरशाद फरमाया भाई मैं अपने यार दा पता लेना आया, दरवाजा खोलो। हिंदू कह लगे जी साढ़े च रिवाज है कि जेड़ा मरदा होवे ओदे करीब कोई नहीं जाता। आपने फरमाया कि मैं मुसलमान हाँ, ये हिंदुओं का रिवाज है। कह लगे बाबा जी असी मरन वाले दे करीब ना जाने ते ना किसी को जान देने ते बाबा जी तुसी नहीं जा सकते। ख्वाजा अल्लाह बख्श तौसीर रहमतुल्लाह अलैह दरवाजे च खड़े ने, हिंदू ना ले आए दरवाजे वाल वेख दे, अखियां में इधरों ने जबान भी बंद हो गई। ख्वाजा साहब दी उड़ीका पिया करदा ते दरवाजे वाल वेख के कही जांदा बाबा सारी जिंदगी तेरियां रावां च बैठा रहा, जे कदे जांदी बारी एक बारी आ जाए, सोनिया मेरी रूह सौखी निकल जावे। रो रो के दरवाजे वाल वेखदा बाजा सीने च पिया मार दे। गिरामियां कदरा ते दर बाबा जी दरवाजे च खड़े ने। हिंदू कहन लगे बाबा जी असा अंदर नहीं जान देना। ख्वाजा अल्लाह बख्श तौसीर जलाल च आ गए ते जलाल च फरमान लगे जाओ हिंदुओं कि ऐसा नहीं आना, उन्हें भी नहीं जाना। ऐसा नहीं आना ते उन्हें भी नहीं जाना। इन्ना फरमा के आप आस्थाने ते आ गए। एक दिन गुजरे, 2 दिन गुजरे, 3 दिन गुजरे, ओदी रूह ना निकले। आखिर ओदे पुत्र इकट्ठे होके ते ख्वाजा साहब दी बारगाह चाहे ते हाथ जोड़ के कह लगे बाबा जी तुसा नहीं आना ते उन्हें नहीं जाना। आदरा बाबा जी आया जे। इधर ख्वाजा अल्लाह बख्श तौसीर रहमतुल्लाह अलैह दी डोली टुर पई, उधर हिंदू दरवाजे वाले वेख रोई जांदा है। इस सीने में से रो के कहंदा महबूब मेरे आ जा, रो रो के न मर जावा, ए महबूब मेरे आ जावा, रो रो के न मर जावा, डूब हंजुआ दे बिच चले आवा, तू आवे ते तर जावा, डूब हंजुआ दे बिच चले तू आवे ते तर जावा। इधर ख्वाजा साहब रहमतुल्लाह अलैह दी डोली करीब आई। जिस वेले दरवाजा खुलिया ओदी आदत बनी है डोली नूं वेख के उठ के बैठण दी। उठन लग्या उठिया ना जाए ते लेटिया लेटिया हथ जोड़ ले, कहन लगा बाबा भलियां नूं लाज भलियां दी। ख्वाजा साहब ने डोली च उतर के ओदा सर गोदी च रखिया, उन्हें आखिरी हिचकी लई, मथा चुम के परवान लगे सारी जिंदगी मेरिया रावां च गुजारी यार। फरमाया जाती बार पढ़ मेरे नबी दा कलमा, तेनों क़यामत नबी दसांगा भलियां नूं लाज भलियां दी। उन्हें ख्वाजा साहब दे मुख दी अख रखी, नाले कलमा पढ़िया नाले रूप परवाज कर गई। ख्वाजा साहब मथा चुम के फरमाउन लगे हिंदू इनू अग ना लाया जे नूं साड़िया जे ना, ये तुहाडा नहीं साडा हो गया है। उहदे पुत्र कहन लगे बाबा जी सारी जिंदगी साडा रहा, मरिया किवें तुहाडा बन गया है। उन्हां लकड़ियां दा ढेर लगा के जदों अग लगाई
ساریاں لکڑیاں جل گئیاں او دا لوں بھی نہ جلیا چکے بابے دے آستانے تے لے آئے کہنے لگے بابا یہ ساڈا نہیں رہا تو آڈا بن گیا ہے آپ نے فرمایا چلے ہو یہ تے دنیا دی آگے انہوں تے دوزخ دی آگے بھی نہیں ساڑنا کیونکہ پلیانو لاج پلیانو لاج سبحان اللہ پلیانو لاج پھر بولو پلیانو لاج گرامی قدر حضرات تے بزرگ تشریف فرمانے کسی بھی بزرگ نو پوچھ کے ویکھ لو بابا جی میں یار بنانا ہے کنوں بناواں چنگا یار کیڑا ہو دے تے بابا جی کہن گے پتر میری زندگی ساری دا تجربہ یار انہوں بنائی دا جڑا اوکھے ویلے کام آ جاوے ہے جڑا اوکھے ویلے بولو سارے اوکھے ویلے میاں صاحب فرما دینے آپ ارشاد فرما دینے کہ جیڑا اوکھے ویلے کم نہ آوے سنگی تے او یار چنگا یار نہیں ہوندہ آپ فرما دینے کہ اس یار نالو بہتر یار اکیلے او کلیاں چنگے اس یار نالو جڑا اوکھے ویلے کم نہ آوے تے اللہ نے قرآن مجید چ جدو ولیاں دی عظمت بیان فرمائی نا تے اللہ فرمایا وحسن اولئک رفیقا اللہ فرما دے بڑے چنگے یار نے گرامی قدر حضرات داتا علی حجویری دے قدمین وال تساں ویکھے کوئی چھوٹا جہا حجرہ جی دے اوتے لکھیا حجرہ اعتکاف اے حجرہ جتے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے 21 یا 40 دن اعتکاف کیتا تے داتا پیا نے اپنی قبر انور جو فرمایا جا معین الدین اساتے نو ہندوستان دا قطب بنایا کی بنایا سارے بولو کی بنایا قطب کنو کہندے نے اے بابے وڈیرے نے پوچھو مائیاں جدو چکی چلا دیا سن تے چکی دے دو پارٹ ہوندے سن پتھر انہاں پتھر دے پارٹا دے ایک لوہے دی کلی ہوندی سی اس لوہے دی کلی نو قطب کیا جاندا ہے اگر وہ لکڑی دی یا لوہے دی کلی نو او کھیڑ لیے تے چکی چل دی نہیں ولیاں چو قطب اس ولی نو کہندے نے جڑا چکی دی طرح پورے شہر دا نظام چلاوے ہر علاقے دا اپنا اپنا علیحدہ قطب ہوندا ہے حضرت خواجہ محبوب الہی حضرت خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ کسے عرض کی تھی حضور دلی شہر دا نظام بڑا ڈھیلا ڈھیلا پہ چل دے فرمایا دلی دا قطب بڑا ڈھیلا ہے حضور کیڑا ہے فرمایا او دلی گیٹ تے او خربوزے پہ ویچ دے مرید کہنے لگا بابا جی انہوں چیک کر کے آواں فرمایا جا چیک کر کے آ جا کے میرے پاکستان دے عظیم ثنا خان جناب محمد اعظم قادری صاحب لاہور تو تشریف لے کے آئے میں خوش آمدید کرنا بس میں اختصار نال بھائی چھوٹا جا واقعہ سنالا پہ تسی اعظم قادری صاحب دی نعت خوانی سماعت فرماؤ گے آپ نے فرمایا کہ بابا خربوزے پہ ویچ دے مرید جا کے بابا جی نے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کرایا جی آپ نے ایک خربوزہ چیک کرایا کھا کے ہے مٹھا مگر سٹ کے کہنے لگا یہ تھا پھکا ہے اور چیک کراؤ بابا جی دوسرا پیش کیتا کہنے لگا یہ بھی پھکا ہے تیسرا بھی پھکا ہے ساری دکان ہی اجاڑ گیا بابا جی بولے ہی نہیں مرید آکے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا بندہ تے واقعی ڈھلا ہی ہے چند دن دے بعد اوہی مرید حضرت خواجہ صاحب نو کہنے لگا آج کل دلی شہر دا نظام بڑا سخت چل رہے فرمایا دلی دا قطب بڑا سخت ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیڑ تے شربت پہ ویچ دے بابا جی چیک کر کے آواں فرمایا جا چیک کر کے آ مرید جا کے کہنے لگا بابا جی یہ شربت چیک تے کرایا جے آپ نے تھوڑا یہ شربت پیش کیتا پی کے کہنے لگا اے دا مزہ نہیں آیا اور چیک کراؤ تھپڑ مار کے فرمان لگے سارے خربوزے ویچن والے سمجھے نہیں ہر علاقے دا اپنا اپنا قطب ہوندا ہے خواجہ معین الدین چشتی اجمیری نے داتا صاحب نے فرمایا جا معین الدین اساتے نو ہندوستان دا قطب بنایا بابے نے جا کے اجمیر دے ٹیبیاں تے ڈیرے لگائے پرتھوی راج چوہان دا وقت حکمرانی انہیں ایک جادوگر بھیجیا ذرا مسلمانہ دا بابا آیا دا مقابلہ کر جادوگر نے منتر پڑھ کے فضا وچ تے مٹھی بند کی تھی تے کہنے لگا بابا ولیاں تے 10 میری مٹھی وچ کی ہے
آپ نے اکھ بند کر کے مراقبہ کر کے فرمایا گنگا جمنا جو ریت لے کے آئے انہیں مٹھی کھولی تے بچ ریت فرمایا تو کافر ہے نا تے تیرے مقدرہ چی ریت ہے آپ نے فضا چ مٹھی بند کر کے فرمایا ایڈا جادوگریں دس میری مٹھی چکی ہے جادوگر منتر پڑھ کے بڑی پرواز کی تھی تے کہنے لگا بابا پتہ نہیں چلیا کتھوں کی لے کے آئے ہیں آپ نے مٹھی کھولی تے بچ گلاب دا پھول فرمایا جنت جو لے کے آیا اتھے تو جا ہی نہیں سکتا خواجہ صاحب ہن کافرانو ہندوانو بلا رہے تے ہندو بابے دی گل نہیں سن دے آپ نے خیال کیتا کہ روز مندر چ جاندے نے دیکھا مندر چ کر دے کی نہیں فجر دی نماز پڑھ کے بابا جی مندر دی سیڑھیاں تے بیٹھ گئے تے دیکھیا اندر ڈھول باجے تبلے بجا کے نا تے ہندو پوجا پاٹ کر رہے آپ نے خیال آیا کہ نہ ہندوانو باجیاں نال بڑا پیار ہے ساز نہ بڑا پیار ہے تے ہووے نا تے میں بھی ساز بجاواں اس ساز سننا ون کے میں اپنا پیغام سنا دے گا بس بے نوجوانوں گویندگڑھ والے راتوں رات بیٹھ کے بابے نے ایک نواں ہی ساز بنا لیا جدہ نام رکھیا سرنگی کی نام سچی پوچھو میں نو نہیں پتا سرنگی کنو کہہ دینے میں نہیں دیکھی مگر میں کتاب پڑھے میں تحقیقی زندہ بندہ میں لغت دیا کتابہ اٹھا کے بیٹھا کہ سرنگی کنو کہہ دینے تو میں لغت دی بہت بڑی کتاب فرہنگ آصفیہ چ پڑھیا کہ جنہیں پہلی بار سرنگی بنائی انہیں دیکھیا کہ اللہ کریم نے انسان نو بنایا تے انسان دا سر گول بنایا تے انسان دا انگ تے وجود لمبا بنائے انسان دے سارے چ اللہ نے یہ دو ہونٹ تار دی طرح بنائے دے جدو یہ تار چھڑ دے نا پھر سور نکل دے یہ آئے گا اعظم قادری ویکھیا جے کیویں دے سور نکل دے انشاءاللہ انہیں سر دی طرح گول تے وجود دی طرح لمبا جے ایک ساز بنایا بچ لوہے دیاں تاراں پروئیاں انہوں جدو گھوڑے دے بالا نال چھیڑیا جاندہ سی وچو سر نکل دے سن او دا نام انہیں رکھیا سر انگی سر انگی یہ لفظ بگڑ کے سرنگی بن گیا بعد لوگوں کو میں سنیا کہ سرنگی لفظ نہیں سورنگی ہے چونکہ یہ بچو 100 طرح دے سر نکل دے اس واسطے انہوں سرنگی کیا جاندے سرنگی یا سرنگی جوڑا بھی لفظ ہے خواجہ صاحب نے سرنگی بنا لئی تے او جڑا راہ مندر بل جاندہ سی اس رات بابے ککھاں دی کلی پا لئی فجر دی نماز پڑھ کے بابے نے اکھیاں بند کیتیاں تے بابا جی سرنگی بجا رہے ایسی صورت تان نہ بابا سرنگی بجاوے کہ جڑا ہندو صبح صبح مندر وال گزرے او بابے دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے جیڑا ہندو گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے شاویلے جڑے ویلے بابے نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی وجا فرمایا کل پھر آیا بھائی کل آیا جے رات گزری جی میں گزری فجر دی نماز پڑھ کے اگلے دن بابا جی سرنگی لاکے شاہ جی پھر بار بیٹھ گئے اکھیاں بانتے بابا سرنگی پہ بجاوے جیڑا ہندو صبح صبح گزرے ہون کون گزرے جیڑا گزرے سرنگی سن کے اوتھے بیٹھ جاوے تے بابا جی اکھیاں بند کر کے شاویلے بابے نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی بجا فرمایا کل پھر آیا اگلے دن اجے بابا جی فجر دی نماز پہ پڑھ دینے تے ہندو پہلے بار آ کے بیٹھے ہوں تے ہندو صبح ہوندے نے تے شام تک سرنگی سن کے ایتھو ہی لوٹ جاندے نے ہندو انہوں مندر بول گیا کوئی ہندو مندر والے جاوے ہی نا ایسا ہندو بابے دی سرنگی تے لگ گئے انج کہہ لو کہ ایسا رانجے نے ہیر نو وجلی تے لا لیا
ہندوان دا بابے دی سرنگی بغیر گزارا ہی کوئی نہیں. صبح تو لے کے شام تک سرنگی سن کے لوٹ جاندے. ایک دن دوپہر ہو گئی ہندو باہر بیٹھے تھے اج بابا سرنگی لے کے باہر نہ آوے. ایک ہندو بابے دروازہ کھڑکایا تے کہنے لگا بابا جی اج سرنگی نہیں بجانی. ادھروں بابا جی دی آواز آئی بھائی آج سرنگی انج نہیں سنانی. بابا جی کیویں سناؤ گے؟ فرمایا جو میں کہاں گا وہ کرنا پوے گا. ہندو تڑپ کے پہ یک زبان بولے بابا جو آنکھیں گا کریں گے سرنگی سنا. خواجہ صاحب سرنگی لے کے باہر آئے فرمایا جو کہاں گا کرو گے؟ بابا جی کریں گے. کہنے لگے بابا آ سرنگی سنا. بابا جی کولی انا ساگر دریا سی ہندوانو دریا تے لے گئے. فرمایا جی میں کراں اویں کرے آجے. بابا جی دریا کنارے وضو کر رہے تھے ہندو بھی وضو کری جا رہے. وضو کر کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا. بابا جی نے ارشاد فرمایا اجے بھی نہیں کھلے میدان چلے آ کے کتارہ بنا لیاں تے ہندوان دیا کتارہ تے آپ نے مسلح بچھا کے فرمایا جی میں کرا اویں کرے آجے. ہندو کہنے لگے بابا سرنگی سنا جی میں آنکھیں گئے اویں کرانگے. مسلح بچھا کے بابے دی آواز آئی اللہ ہندوان بھی اللہ اکبر کہہ کے ہاتھ باندھ لے. قرات کر کے بابا جی رکوع چ ہندو بھی رکوع چ آ گئے. بابا جی سجدے جی ہندو بھی سجدے جی چلے گئے. سجدے چ بابے دیاں چیخاں نکل گئیاں. عرض کی تھی نیلی چھت والے ایتھے تک لیو نا میرا کم سی اگا تو جانے تے اے اس جذب نہ باپے رو کے دعا کی تھی ہندوان دے دل دی دنیا ہی بدل گئی. آؤ پچھلی صافے چکے ہندو اٹھ کے کہنے لگا بابا اس سجدے چتے بڑا سواد پہ آؤں دا کدے ایتھے ہی سرنگی وجاویں تو لطف آ جاوے. بابا جی نے بیکھا نہ دیتے دل دی دنیا ہی بدل گئی. اٹھ کے بابا جی نے سلام پھیرے آ تے کہنے لگے بابا جی سرنگی سناؤ. بابا جی سرنگی بجا رہے ہندو اٹھ کے کہنے لگا بابا تیرے سرن دا بڑا سواد ہے. کدیو بول بول جڑے بولاں تے سر بجانا ہے. آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ لا الہ. جنوں کے سے مرشد نے پڑھایا پڑھے لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ. ہندوان نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے. بابے نے سرنگی بجا کے قریب کر لے. کلمہ پڑھا کے مومن بنا لے. پھر قرآن پڑھا کے ولی بنا دے. جاؤ اللہ حق فرید جاؤ رات 2:30 بجے جا کے بھی داتا علی حجویری تے بابے فرید تے دربار تے ویکھ لو جڑے قرآن پڑھ کے ولی بنے جے انہاں دیاں قبراں تے اس ویلے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے. ساڑھے بابیاں نہ سرنگیاں بجائیاں تے نہ انہاں دی تعلیمات دیتیاں تے نہ انہاں نو اپنے سلسلے چ جاری کیتا. بس بابے نے سرنگی بجا کے ہندوانو قریب کیتا. پھر انہاں نو مسلمان کر کے سرنگی نہیں سنائی تے نہ سکھائی بلکہ رب دا قرآن سکھایا تے قرآن سکھا کے انہاں نو ولی بنا دیتا. اللہ تبارک و تعالی دی بارگاہ چ دعائے اللہ سانو شان اولیاء نو سمجھن دی توفیق عطا فرمائے. اللہ سانو اولیاء اللہ دی عقیدت اور انہاں دے نال نسبت رکھن دی دنیا قبر و حشر وچ توفیق عطا فرمائے. میرے تو بعد محمد اعظم قادری صاحب بیٹھے رہو بھائی بیٹھے رہو تشریف رکھو. محمد اعظم قادری صاحب نو سنو گے بہت اچھا پڑھ دینے ماشاءاللہ یاد کرو گے انشاءاللہ. تشریف رکھیے. اللہ قرآن اچھ فرماندہ کہ ولی چنگے یار ہوندے نے. اوکھا ویلا دنیا تے آ جائے قبر اچھ آ جائے حشر اچھ آ جائے ولی کم آ جاندے نے ولی کم آ جاندے نے. گرامی قدر حضرات خواجہ گام امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ بہاؤدین نقشبند بخاری رحمت اللہ علیہ تاجدار نقشبندیت
آپ اپنے بخارا شہر چٹورے تے افغانستان دے شہر کابل دے اندر آپ اپنے تبلیغی دورے تے تشریف لگے آئے. آپ بازار چ صبح صبح گزر رہے ہندوان دی کوئی چھوٹی جی بچی بازار چ دودھ لین آئی تے تو نے یاد ہے کہ بچے بازار چ رش ویکھن تے بچیاں نوں بھول جاندا گھروں کم کڑے آئے سان. بچی نے رش ویکھیا تے کہ بابے دے قریب آ کے کہن لگی بابا جی ایتھے کی ہے؟ تے بابا جی دے لبا چوں نکل گیا تیے ساڈے پیر آئے ہوئے نے. بے مرشدہ چپ رہے تے مرشد والا بولے سبحان اللہ. بیٹی ساڈے پیر والا بولے پیر آئے ہوئے نے. بیٹی ساڈے ہن بچی کافراں دی انہوں پتہ نہیں پیر کی ہوندا تے مرید کنوں کہندے نے. شاہ جی بچی بڑی حیرت نہ کہن لگی بابا جی پیر کی ہوندا ہے. بابا کہن لگا دھیے جے تینوں سمجھایا تے سمجھ نہیں آنی تے آ میں تینوں پیر وکھائی دیواں. اس بابے نے اس طرح کر کے انگلی دا اشارہ حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ بل کیتا. الذین اذا رؤوا ذکر اللہ ولی ہوندا ہی ہوئے جنوں ویکھیے تے خدا یاد آ جائے. بچی نے جدو بابے دے چہرے تے نگاہ گئی نے تے ویکھیا ایڈا سونا بابا. بچی دوڑ کے آ کے تے خواجہ صاحب رحمت اللہ علیہ دے قدم بھی پڑھ لے تے چھوٹی جی بچی کافرہ تے ہندوان دی تے کہن لگی وے بابا وے ایڈا سونے آوے تو کون ہے؟ فرمایا دیئے میرا نام حضرت شیخ بہاؤالدین نقشبند بخاری ہے. بابا جی یہ لوگ کیوں جمع نے؟ فرمایا دیئے میں نہ دا پیر آئے میرے مرید نے زیارت کر رہے نے. تے بچی کہن لگی بابا جی یہ پیر کی ہوندہ ہے تے مرید کی ہوندہ ہے. تے بابا جی نے ایک جملے چا ساری تصوف نو بیان کر دیتا. آپ نے فرمایا دھیے جدو کسے پیر دے مرید ہو جائیے نا پھر کدے اوکھا ویلا آ جائے تے آواز ماریے تے پیر کم آ جاندے ہیں. آواز ماریے پیر کم آ جاندے نے. بچی کافران دی ہاتھ جوڑ کے کہن لگی بابا پھر اوکھا ویلا تے آ ہی جاندا ہے تے بابا جی مینوں بھی مرید نہیں بنا لیندے تے جے میں کدے آواز ماراں گی تے پھر آؤ گے نا. خواجہ صاحب نے بچی نو کلمہ پڑھایا مسلمان کر کے بیعت فرما کے تے ارشاد فرما جا دھیے کدے حیاتی چ بھیڑ بن جائے کدے اوکھا بھارا ویلا آ گیا تے آواز ماری پھر اسی آ جاواں گے. بچی اپنے گھر واپس چلی گئی. خواجہ صاحب بخارا شریف واپس چلے گئے. نوجوانوں سائیں دی نظر سولی ہوئے نا تے رب عروج بڑے دیندہ ہے. ایتا کو میرے کو لو پوچھے تاجدار چورہ شریف بر صغیر دیا 72 گدیاں دا پیر خانہ نقش بندیاں مجددیاں دا پاکستان دے اندر بر صغیر دے اندر مین ہیڈ آفس میرا مرشد خانہ. میرے سائیں لجپال تاجدار چورہ شریف نے میرے والد گرامی نو میرے بچپن جو فرمایا سی کہ علامہ محمد لطیف آسی تیرے پتر نو زمانہ وکھے گا. میں تے کہنا جدو سائیں دی نظر سولی ہوئے پھر رب عروج بڑے دینا ہے. سائیں دی نظر سولی ہوئے تے رب عروج بڑے دینا ہے. بچی نے کلمہ پڑھیا تے بیعت ہو گئی نا تے خواجہ صاحب رحمت اللہ علیہ دی نگاہ ہوئی تے بچی نے چند دنہ دے بعد بادشاہ دے محلے چ نوکری مل گئی. چند دنہ دے اندر بچی سارے نوکران دی سردار تے ہیڈ سرونٹ ہو گئی. باقی نوکران نے حسد کیتا کہ اے بچی بعد چاہی تے سارے دی سردار ہوئے نا تو انہوں نوکری تو معزول کراؤ. نوجوانوں بادشاہ دا ہیریاں دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا گیا. جھوٹیاں گوائیاں نال بچی دا جرم بھی ثابت ہو گیا. بادشاہ نے بچی نو سزائے موت دے دی تھی کہ اس بچی نو محال دی اوپر والی چھتے لے جاؤ تو تھکا دے دو. بچی روندی تو کرلاندی کہ میں چوری نہیں کی تھی. کسے اللہ والے دی مریدہ میں چوری نہیں کی تھی پر بچی دی سنن والا ہی کوئی نہیں. جدو بچی دی این صدا دا ویل آیا تے بچی دی اکھیاں تے پٹی تے ہاتھ بند دیتے گئے تے بچی نو محل دیاں سیڑیاں چڑھاون لگے. بچی پہلی سیڑی تے قدم رکھیا تے بچی نو بابا یاد آ گیا. بچی نو بابا چیتے آ گیا کہ بابے آکھیا سی دیئے کدے اوکھا ویل آیا تے آواز ماری اسی آ جاواں گے. بچی نے مال دی پہلی سیڑی تے قدم رکھ گیا نالے بخارے بچیرہ کر لے آؤ. تے بچی رو کے کہن لگی وے بابا ذرا جلدی آ جاؤ. وے بابا میری جان چلی آیا جاؤ. نالے سیڑیاں چڑھ دیئے نالے باجہ مار دیئے.
رو کے کہن لگی بابا تو یا گیا سی بلائی میں آواں گا نالے سیڑیاں چڑھ دیئے نالے باجہ مور دیئے رو کے کہن لگی بابا جے کدی اج نہ آیا لوکاں میں نے مارنے نے انہاں سنیاں دا پیر کوئی نہیں نالے سیڑیاں چڑھ دی نالے باجہ مور دیئے بخارے وال چہرہ کر کے کہن لگی بابا پیدرہ جلدی آ جاؤ جے کدے ایک واری آ جائیں تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندائی اجے بابا نہیں آیا بچی ماں ہلدی چھت دے آ گئی جڑ ویلے بچی ماں ہلدی چھت دے آئی روندیاں نے بخارے بال چہرہ کیتا عرض کر دیئے وے بابا ہن دیا جا اجے بھی بابا نہیں آیا ظالمہ تھکا ماریا بچی ماں ہلدی چھت زمین والی آ رہی انہیں آخری چیخ ماری تے کہن لگی ہن دیا جا بابا نہیں آیا بچی چیخ مار کے بے ہوش ہو گئی جدو زمین تے ڈگن لگی زمین تے نہیں ڈگی کسے دے ہتھاں نے چک لیا ہے بچی نے پٹی کھول کے وے گیا سامنے بابا کھڑا ہے ہاتھ جوڑ کے کہن لگی وے بابا بخاریوں ایٹی جلدی کیویں آگے ہیں فرمایا تم مرید ہیں میں پیران تے تو چبارے تو آ سکنی ہے میں بھی بخارے تو آ سکنی تے تو چبارے تو آ سکنی ہے تے میں بھی بخارے تو آ سکنا ہوا پتہ چلے آپ پیر تے ولیو ہوندہ جڑا اوکھے ویلے کام آ جائے بے مرشدے نال میں کدے بولے نہیں تے مرشد والا بولے سبحان اللہ دیکھو کیڑے بندے ہاتھ نہیں چکے انہوں لنگر نہ لین دے آجے ہون اچھا بولو جیدہ کھائیے او دا گائیے جڑا حضور دا کھا کے پلے بولے سبحان اللہ لے چلنا پیرے باہو دے دربار ہوتے ایک کیویں آن دے نے ایک کیویں اوکھے ویلے کام آ دے نے عارفان دے سلطان نے در رنگ پیش فرمایا آپ فرماتے ہیں کامل مرشد ایسا ہووے جیڑا دھوبی واگن چھتے وہ میلیا تھی کر دے وچ ذرہ میل نہ رکھے اسے کھاتے میرا مرشد ویسے مینوں وچ نگاہ دے رکھے مرشد ایسا ہووے باہوں جیڑا لولوں دے وچ ویسے